السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بھائیو کی حال چال ہے؟ ٹھیک ہو؟ امید کرنے ہاں تسی سارے خیر و عافیت دے نال ہوو گے۔ اللہ تعالیٰ تمام نو اپنے حفظ و امان دے وچ رکھے، آمین ثم آمین۔ تو بھائیو عرض کرنے ہاں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان جس دے راوی حضرت عبداللہ بن سلام رضی اللہ تعالی عنہ آپ تورات شریف دے بہت بڑے عالم سن۔ کدے کدے صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین انہاں نو یہ فرما دے سن کہ عبداللہ بن سلام جیڑا تورات وچ تسی نبی پاک علیہ الصلوۃ والسلام دی شان و عظمت پڑھی ہے نا، آپ دے فضائل و کمالات، آپ دی شاناں وہ سانو بیان کرو۔ تو پھر حضرت عبداللہ بن سلام آپ نبی پاک علیہ السلام دے غلاماں نو، صحابہ کرام نو تورات والیاں شاناں بیان فرما دے سن۔ تو آپ دی کنیت ہے ابو یوسف، اس واسطے کہ آپ حضرت یوسف علیہ السلام دی اولاد وچوں سن۔ مدینہ شریف دے وچ آپ نے وصال فرمایا اور مدینہ شریف دے وچ ہی آپ دا دفن ہویا۔ تو آپ یہ فرما دے نبی پاک علیہ السلام جدو اپنے غلاماں دے نال گل بات فرما دے سن تو اس وقت نبی پاک علیہ السلام اپنا چہرہ مبارک بھی آسمان دی طرف اٹھا دے سن۔ اس دی حکمت یہ علماء کرام بیان فرما دے نے کہ پہلے نمبر تے نبی پاک علیہ السلام نو وحی دا انتظار ہوندا سی، آپ وحی دا انتظار فرما دے سن، اس واسطے آپ اپنا چہرہ انور آسمان دی طرف اٹھا دے سن۔ اور دوسرا قرآن پاک دی ایت مقدسہ ہے، قد نرا تقلب وجہک فی السماء۔ اللہ پاک فرماتا ہے کہ میرے حبیب علیہ السلام تہاڈا چہرہ انور آسمانہ دی طرف بار بار اٹھنا میں دیکھ رہی ہاں، ملاحظہ فرما رہی ہاں۔ تو اتھو یہ پتہ چلتا ہے کہ اس محبوب علیہ السلام دا چہرہ انور، اس محبوب علیہ السلام دا حسن کتنا بے مثال ہوئے گا کہ بنان والا رب خود اپنے محبوب دا چہرہ انور بار بار دیکھتا ہے۔ تو نبی پاک علیہ السلام دے غلاموں، آپ علیہ السلام دے حسن شریف دے متعلق ساڑیاں تقریراں چھوٹیاں، ساڑے الفاظ ناقص اور ساڑیاں تحریراں ناقص، یہ تو جدو قبر وچ جاواں گے نا تو انشاءاللہ حشر وچ جدو نبی پاک علیہ السلام دے چہرہ انور دی زیارت ہوئے گی پھر پتہ چلے گا کہ ساڑیاں تقریراں تحریراں ساڑے الفاظ یہ بڑے تھلے نے۔ اللہ پاک نے اپنے محبوب علیہ السلام نو ساڑے الفاظ تو کئی درجہ زیادہ حسن عطا فرمایا ہے۔ اللہ دے حضور دعا ہے اللہ تعالیٰ سانو سمجھن دی اور عمل دی توفیق عطا فرمائے، آمین بجاہ النبی الامین۔